الحمد لله وحده الصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده ولا نبوة بعده ولا رسالة بعد ولا أمة بعد ولا سنة بعد ولا كتاب بعد ولا شريعة بعد ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في نقير ولا قطمير أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا كافة للناس سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله أولا وآخرا والحمد لله رب العالمين معزز اور مقرم ذی وقار علماء کرام حاضرین سامعین مسلمین مخلصین موحدین حضرات السلام علیکم اپنے برادر محترم جناب قاری عنایت اللہ صاحب رحیمی نو میں دل دیاں اتھا گہرائیاں نال اج دی اس کانفرنس دی کامیابی اور کامرانی دی مبارکباد پیش کردا اللہ انہاں دی اس سعی جمیل نو قبول فرماوے اور تواڈے ساڈے واسطے ذریعہ نجات بناوے جیسا کہ سٹیج دے حالات تواڈے سامنے ہیں موجود کہ حضرت العلامہ مولانا عصمت اللہ خان صاحب زیدہ مجدہو اپنی گناگو مصروفیات دے باوجود علالت اور معذوری دے باوجود تواڈی کانفرنس دے سٹیج تے جلوہ افروز ہیں اور انہاں اپنا وقت مناظر اسلام حضرت مولانا خضر حیات صاحب نو بھی عنایت کیتا اور قربانی در قربانی پیش کردے ہویا انہاں اپنا وقت پھر میرے واسطے بھی مختص فرما دیتا اور حقیقت اے ہے جس دا انکار نہیں ہو سکدا کہ اللہ پاک نے میرے استاذی المکرم حضرت العلامہ مولانا احمد سعید خان ملتانی نور اللہ مرکدہ نو اے مقام عنایت فرمایا کہ جتھے بھی جلسہ ہوئے چھوٹا یا بڑا جلسے دی کامیابی دا تاج اللہ نے انہاں دے سر تے رکھیا زندہ باد زندہ باد محمد خان صاحب مستانی
میں اپنے برادر محترم رحیمی صاحب نو سٹیج تو بلوا کے ایک گل انہاں دے سامنے ظاہر کیتی جڑی تانوں وی دس دینا کہ اگر رات دے 3 بجے مینوں کوئی بندہ ٹائم دے وے تے میں تاریخ دے کے انتظامیہ دا پابند ہاں، میں 3 بجے تک کوئی بیٹھن واسطے تیار ہاں، مگر میں گزارش کی تھی کہ مینو وقت پہلے دے دیو کیونکہ لوگاں دی دل دی دھڑکن اور پیاس اس وقت تک نہیں بجھ دی جب تک ملتانی دا خطاب نہ سنیں، اس واسطے میں اس گھرانے دا امام حضرات سے گزارش ہے، حضرت خطاب فرما رہے ہیں، آپ خطاب فرمائیں، انشاءاللہ سٹیج سے نعرہ ضرور لگے گا، مہربانی۔ وقت دی قلت نو سامنے رکھ دے ہویا بڑی توجہ نال بات نو سننے دی کوشش کرو تاکہ تھوڑے وقت دے اندر بات ساری مکمل ہو جاوے۔ اس واسطے میں عرض کیتا ہے کہ حضرت دا بیان ہر حال وچ آخر دے اندر ہونا چاہیدا ہے کہ اے اجتماع جیویں سمندر دی طرح ٹھاٹھا مار رہے ہیں، اسی طرح آخری اختتامی دعا تک اس اجتماع دا اتھے بیٹھنا ضروری ہے۔ جلسے دی کامرانی اور کامیابی اس وچ ہے، جلسے دے اندر کسے خطیب دے بیان تو بعد افرا تفری مچے، اٹھن بیٹھن دا ایک منظر آ جاوے تا اے بات مناسب نہیں۔ اس واسطے حضرت دی خدمت اساں گزارش کیتی، اللہ انہاں نو جزائے خیر عطا فرماوے، اللہ انہاں نو لمبی عمر نصیب فرماوے، صحت والی، اور ہمیشہ ہمیشہ واسطے ساڈے جلسیاں دی اے رونق بن دے ہوئے۔ مختصر الفاظ دے اندر صرف اتنی بات عرض کرنی ہے کہ اللہ نے انبیاء علیہ الصلوۃ والسلام دا سلسلہ شروع فرمایا، اور اس سلسلہ حضرت آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام تو شروع فرما دیتا، اور اس سلسلہ چلدا رہا ہر پیغمبر آون والے نے اپنی زندگی دے خطاب وچ اے بات ضرور کیتی کہ میرے بعد بھی کسے نے آونا ہے، میرے بعد بھی کسے دا نمبر ہے، میرے بعد بھی کسے دی واری ہے، میرے بعد بھی کسے نے تشریف لے آونا ہے۔ کیوں؟ اے سلسلہ نبوت دا جاری ہا، ختم کوئی نہ ہویا ہا، اختتام پذیر کوئی نہ ہویا ہا، تا ہر پیغمبر اے آخدا رہ گیا، کسے پیغمبر دعا دی شکل اچ گل کیتی، کسے پیغمبر التجا دی شکل اچ گل کیتی، کسے پیغمبر نے اپنے دل دی تمنا ظاہر کر کے گل کیتی، کسے پیغمبر نے خطاب دے ذریعے دسیا، کسے پیغمبر نے کتاب دے ذریعے دسیا، کسے پیغمبر نے اعلان کر کے دسیا، کسے پیغمبر نے بیان کر کے دسیا کہ میرے بعد اے سلسلہ جاری ہے، ختم نہیں ہویا۔ ہکو پیغمبر ہے جدو اللہ نے انہاں دے سر دے اتے نبوت دا تاج رکھیا، رسالت دا تاج رکھیا، اس تو بعد اعلان ہو گیا، اس تو بعد اعلان ہو گیا۔ حالانکہ عیسیٰ بیٹا مریم علیہ الصلوۃ والسلام او وی آکھدا کھلے کہ میرے بعد کسے آونا ہے، اور ایہو جیاں آونا ہے جس دیاں میں بشارتاں دے رہا ہوں، جس دیاں میں مبارکاں دے رہا ہوں، جس دی میں اطلاع کرن واسطے آیا، جس دا میں اعلان کرن واسطے آیا، او جس واسطے میں سٹیج سجاون واسطے آیا۔
میں عیسیٰ دے آون دا مطلب ہے کہ میں میدان نو سجا دیواں میدان بنا دیواں اور حضرت محمد الرسول اللہ دی جڑی شدت نال انتظار ہو رہی ہے اس نے متعلق فرمایا کہ لوگو میں عیسیٰ دے طرف مبارک ہوئے تانوں میرے بعد جس نے آون ہے او دا نام احمد ہے او دا نام اور جس ٹائم احمد دی واری آئی اس احمد نے کہا انا محمد و انا احمد او لوگو میں محمد وی ہاں تے میں احمد وی ہاں او کائنات والو انا الحاشر او لوگو میں او بن کے آیا کہ جدو قیامت دا میدان حشر دا میدان قائم ہونے تے لگنے اس ویلے جڑے ویلے دنیا دا حشر ہونے حشر کڑے ویلے ہونے تے کس حال دے اندر ہونے اللہ دے پاک پیغمبر نے فرمایا میں اس حیثیت نال حشر بن کے آیا اللہ زی يحشر الناس على قدمي توجہ ہے اے آواز بچا کے رکھ دن جی میں لوگ بجلی بچا کے رکھ دن بل نہ زیادہ آوے جاگ دے پئے ہو انا الحاشر میں ایسا حاشر بن کے آیا کہ قیامت والے دن میں محمد اگے ٹرنا ہے تے ساری کائنات میرے قدماں تے چل کے آونی ہے میرے اگے بھی کوئی نہیں آونا میرے برابر بھی کوئی نہیں آونا جیڑا بھی آونا ہے میرے پیچھے چل کے آونا ہے انا الماحی کیویں میں محمد بن کے آیا کیویں میں احمد بن کے آیا کیویں میں محمد ماہی بن کے بھی آیا کیویں میں محمد حاشر بن کے بھی آیا ماہی کس حیثیت نال بن کے آیا الذی یمحو اللہ بی الکفر اللہ نے میں محمد دے آن نال کفر دا خاتمہ کر دیتا اللہ نے میں محمد کریم دے آن نال کفر نو مٹا دیتا میں آیا تے کفر نو مٹایا میں آیا تے شرک نو مٹایا میں کفر دے اندھیرے مٹاون والا بن کے آیا میں شرک دے دروازے بند کرن والا بن کے آیا ایویں میں جیویں کفر مٹاون آیا ایویں میں محمد بن کے آیا ایویں میں اللہ دیاں تعریفاں کرن والا بن کے آیا ایویں میں احمد بن کے آیا ساری دنیا تو ود کے تعریفاں میں اللہ دیاں کیتیاں ساری دنیا تو ود کے توحید میں بیان کیتی ساری دنیا تو ود کے شرک دی تردید میں کیتی اس وقت میرا نام احمد بنیا تے بلکہ تو میں محمد بنیا محمد اس شکل وچ بنیا جویں اللہ دی تعریف کرن وچ میں انتہا کر دتی ایویں اللہ نے میں محمد دی تعریفاں دی وی انتہا کرا دتی اس واسطے میں احمد ویاں تے میں محمد ویاں تے میں حاشر ویاں تے میں ماہی ویاں تے آخر فرمایا انا العاقب میں عاقبا یعنی میں بعد وچ آون والا عیسی علیہ السلام تو بھی میں بعد وچ آیا آدم تو بھی بعد وچ توجہ ہے آدم تو بھی دو مولی صاحب مناظرہ پہ کریں ایک آکھیا حضرت محمد الرسول اللہ آدم دی اولاد وچ ہوئے مگر آدم علیہ السلام باپ ہے حضرت محمد پاک بیٹا ہے اور حضرت محمد پاک پہلے آئین تے آدم بعد چین دوے مولی صاحب آکھیا اے دس پیو پہلے ہوندا کہ پوتر پہلے ہوندا توجہ ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول نے فرمان دین میں آدم تو بھی بعد چایا
میں نوح تو بھی باں بچایا میں یعقوب علیہ السلام تے ابراہیم علیہ السلام تے موسی کلیم اللہ تو باں بچایا عیسی روح اللہ تو باں بچایا تے میں کیڑی حیثیت نال آیا میں کیڑے شان نال آیا میں کیڑے مقام نال آیا انا العاقب الذی لیس بعده میں ایہو جیاں بن کے آیا کہ میرے بعد ول ہور کسے نہیں آونا میرے بعد کسے نہیں آونا میں تا انہاں تو بعد آیا پر میرے بعد کسے نہیں آونا نہ کسے جھوٹے نے آونا نہ کسے سچے نے آونا میں محمد ایہو جیاں نبی بن کے آیا انا خاتم النبیین لا نبی بعدی میرے بعد کسے نہیں آونا اللہ دے پاک پیغمبر نے مہر لا دیتی اس واسطے اللہ دا پاک پیغمبر خاتم بھی ہے اللہ دا پیغمبر خاتم بھی ہے اس واسطے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ان الرسالت والنبوت قد انقطعت فلا رسول بعدی ولا نبی او لوگو اللہ نے نبوت بھی میرے اوپر ختم کیتی رسالت تا میرے اوپر ختم کیتی او لوگو میرے بعد رسول بھی کوئی نہیں آونا میرے بعد نبی بھی کوئی نہیں آونا اس واسطے سچ بات ہے کہ محمد تو وڈا سچا کوئی نہیں محمد تو وڈا اونچا کوئی نہیں محمد پاک تو اونچا اعلی عرفہ اتقا کوئی نہیں محمد رسول اللہ تو افضل کوئی نہیں محمد رسول اللہ تو اکمل اجمل اجدر اکبر انور اسد کوئی نہیں اس واسطے اس تو بعد آونا کوئی نہیں کہ محمد تو وڈا حسین جو کوئی نہیں پیغمبر تو وڈا جمیل جو کوئی نہیں پیغمبر تو وڈا کریم جو کوئی نہیں پیغمبر تو اچا رحیم جو کوئی نہیں پیغمبر تو اچا وسیم جو کوئی نہیں پیغمبر تو اچا خطیب جو کوئی نہیں پیغمبر تو اچا ادیب جو کوئی نہیں پیغمبر تو اچا حبیب جو کوئی نہیں پیغمبر تو اگے طبیب جو کوئی نہیں پیغمبر تو اگے حزیب جو کوئی نہیں پیغمبر تو اچا حسین بھی کوئی نہیں پیغمبر تو اچا احسن اجمل اکمل بھی کوئی نہیں محمد تو اچا عرفہ اکمل بھی کوئی نہیں محمد تو اچا قوی تے اقوا بھی کوئی نہیں محمد تو اچا ولی تے اولا بھی کوئی نہیں نبی تے انبا بھی کوئی نہیں ولی تے اولا بھی کوئی نہیں تقی تے اتقی کوئی نہیں سخی تے ازکا بھی کوئی نہیں خشی تے اخشا بھی کوئی نہیں اس وقت محمد رسول اللہ نے فرمایا میرے بعد نبوت بھی اللہ نے ختم کر دیتی رسالت بھی ختم کر دیتی میں آیا تے آخر وچ آیا میرے بعد آخر وچ کسے نہیں آونا میرا بعد ہے ہی کوئی نہ چونکہ سارے آن تا بعد میں آ تے میرے تو بعد ہن کسے سچے کوڑے دی امید نہیں رکھنی تے بحث بھی نہیں کرنی کہ اے جڑا دعویٰ کریندا پئے دی دلیل کیا ہے اے دلائل دےوے اپنے نبی ہون دے دلائل منگن دی بھی ضرورت دلائل تا بندہ اس تو منگے جس نو میرے پیغمبر دی زبان تے ایمان نہ ہوئے یقین نہ ہوئے اگر پیغمبر تے یقین ہے آسمان تے زمین اپنی جگہ چھوڑ سکتا ہے محمد رسول اللہ دی زبان چو نکلے ہویا کلمہ کدے خلق مسلمہ قذاب نے خط لکھیا اللہ دے پاک پیغمبر نو اکھن لگا جناب میرا مطالبہ اے وے کہ مینوں تساں معاہدہ تحریر کر کے لکھ دیو کہ جدوں تہاڈے اُتے موت آ وجنی ہے تہاڈے بعد میں نبی بن ونجاں اے تحریر کر دیو تاکہ جھگڑا تے اختلاف ختم ہو ونجے یا دوسرے نمبر تے اے گل لکھ دیو کہ ادھے عرب دے اُتے تہاڈی نبوت ہووے تے ادھے عرب تے میری نبوت دا زمانہ چل رہا ہوئے ایک گل تحریر کر دیو تے لکھ دیو جڑے ویلے خط پہنچائے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی خدمت دے اندر نبی کریم نے فرمایا انت کذاب وانا رسول من اللہ او مسلمہ قذاب تو قذاب میں محمد رسول اللہ اللہ دے طرفوں بھیجا یا رسول
میں تا سچا تے تو جھوٹا ہے سچے تے جھوٹے دا جوڑ نہیں بندا اس وقت میں تینو کیویں لکھ دیواں کہ تو میرے بعد نبی بننا یا میری زندگی دے اندر ادھا کھاتا تیرا ہوے تے ادھا میرا ہوے نہ میری زندگی وچ کوئی نبی آ سکدا ہے نہ میرے بعد آ سکدا ہے ہاں وقت لوگ آنکھیں جو عیسیٰ علیہ السلام جو آسمان تے زندہ ہے اس واپس بھی آونا ہے تے ول او نبی جو آیا تے کیویں آونا ہے عقل دے اندھیاں نو آکھو او نبی حاج دہا اللہ دے کاغذاں وچ نبوت دا مقام تا موجود ہے مگر جدوں آسمان تو اتر کے دمشق دے اندر آ کے جڑے ویلے انہاں نے زمین تے قدم رکھنا ہے اس ویلے نبوت نہیں آونی عیسیٰ امتی آونا ہے محمد اللہ دے پاک پیغمبر دی زندگی وچ بھی کوئی نبی نہیں بن سکدا نبوت محمد رسول اللہ دی آخری ہے اللہ دا نبی فوت ہو گئے تے کوئی بندہ دعویٰ کرے تا وی نہیں بن سکدا مسلمہ قذاب نے جڑے ویلے خط لکھیا نبی پاک نے جوابی خط لکھیا کہ تو قذاب ہے میں سچا میں اللہ دے طرفوں رسول بن کے آیا ول نبی کریم اپنے ساتھیاں وچ اعلان کیتا اے خط تا میں لکھیا ہے پر کون ہے جڑا اس قذاب تک خط پہنچاوے تے میں خط وچ قذاب بھی لکھوایا تے حالات بڑے خطرناک ہیں او بندہ وے ایمان دی جرات والا بندہ وے محمد رسول اللہ نال اپنی جان تو زیادہ پیار کرن والا جڑا خط گھن کے ونجے تے مسلمہ قذاب دے دربار وچ گھن کے ونجے تے جس خط تے قذاب لکھے آیا تحریر دے طور تے اوہی دے سامنے ون کے پیش کرے جدا اللہ دے نبی نے اعلان کیتا ہے ایویں مجمع لگا ہوا ہے محمد رسول اللہ دے سامنے سارے دیوانے بیٹھن سارے پروانے بیٹھن سارے مستانے محمد رسول اللہ دے بیٹھن سارے محمد پاک نو آخری نبی منن والے بیٹھن سارے خاتم النبیین منن والے بیٹھے سارے دا ایمان محمد تو بعد کوئی نبی بن کے نہیں آونا اللہ دے نبی جی میں اعلان کیتا ہے ایک بندہ سر تے ٹوکرا رکھ کے تے کھجوراں ویچن والا سر تے ٹوکرا کھجوراں دا چاں کے گلیاں تے چوکاں چوراواں دے اندر بیچن والا او وی محمد پاک دی محفل وچ بیٹھا ہے اللہ دے نبی دیاں گلاں وی سندا پیا تے نال نال کھجور وی کھاندا پیا جڑے ویلے نبی پاک اعلان کیتا اٹھیا اتنی جلدی نال ٹپ مار کے کہ کوئی بندہ محمد رسول اللہ دے اعلان تے لبیک نہ آکھ ونجے تے پہلے نمبر نہ لے جاوے او کھجوراں کھاندا ہویا اٹھدا ہے تے آدا لبیک میں حاضر ہاں جڑے ویلے لبیک آدا ہے ادھا کھجوراں منہ وچ رہ گئیاں تے ادھیاں جڑے بندے اگے بیٹھن انہاں دے سراں تے ون کے ٹکڑے کھجور دے لگن انہاں کے اللہ دا بندہ پہلے کھجور تا کھا لویا کھجور تا پوری کھا لویا تے بعد وچ لبیک آکھیا آکھے میڈیاں کھجوراں کھاندیاں جے کوئی دوجا بندہ نمبر گھن ونجا میں تا محروم تھی ونجا اس وقت میں جلدی کیتی تے میں اعلان کر کے آکھا جے یا رسول اللہ اے ڈیوٹی میرے ذمے لو ہور کسے دے ذمے نہ لو حالانکہ 12 بچیاں دا باپ ہے جسمانی لحاظ نال نہیں پیے تے کمزور بھی ہے اللہ دے پاک پیغمبر دی محبت دے اندر جوش اتنا لگ گئے انہوں بال بچے دا بھی خیال نہیں آیا انہوں اپنے آلو عیال دا بھی خیال نہیں آیا کاروبار دا بھی دھیان نہیں آیا اٹھ کے آدھا لبیک صادق یا رسول اللہ میرا ماں باپ قربان تھی ونجے یا رسول اللہ میں حاضرہ میرے ہوندے ہیں کسے اور دی ضرورت کوئی نہیں نبی کریم خوش ہو کے آدھا ذرا اُرا جڑے ویلے آیا نبی کریم فرمان دے نے میرا گھوڑا لے لے اے میرا نیزہ بھی لے لے ون قصاب دے دربار اچ میرا خط بھی پہنچا دے حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ نو خط گھن کے جڑے ویلے نکل دے صحابہ کرام آدن حالانکہ بڑا کمزور جیاں بندہ کھجوراں ویچن والا محنت مزدوری کر کے ٹکر کھاون والا او جڑے ویلے نبی کریم دا گھوڑا وی ملیا تے نیزہ وی ملیا تے خط وی ملیا اج صفحے چوں نکلیا جیویں جرنیل نکل دے
کیویں صفاں وچوں نکلیا کیویں بڑا نڈل تے بہادر تے بڑی باڈی بلڈنگ والا بندہ نکلدا ہے پہلوان قسم دا بڑی جرأت نال تے ہمت نال تے استقامت نال ٹر پیندا ہے اللہ دے پاک پیغمبر دا ساتھی جڑے ویلے مسلمہ قصاب دے دربار دے اندر ون کے پہنچدا ہے اس ویلے مسلمہ قصاب دے سامنے ون کے اپنا نیزا ون کے زمین تے بڑے ناز نال انہیں او دی چوج زمین جو پور دیند ہے تے سامنے ون کے سینہ تان کے کھلو رہند ہے مسلمہ قصاب حیرانوں کے کچھ نے من انتا تو کونے اتنی بڑی جرأت کر کے میرے دربار دے اندر آوڑا والا اس ویلے حبیب بن زیدہ پہ تو نہیں پہچانے ہو محمد دے غلام تا چہرے تو پہچانے ویندے محمد کریم دے غلام تا چال ڈھال تو پہچانے ویندے تینوں اگے وی پتہ نہیں لگا جو میں کون میں محمد کریم دا جانی سارا محمد دا میں یارا محمد دا دلدارا محمد کریم دا وفادارا محمد پاک دا دلوں حبدارا اجے وی نہیں پہچانیا اچھا وہ آتا ہے آونا کیویں ہوئے کیوں قدم رنجا کیتا ہی تے میرے دربار چاہے آنکھے تیرے خط دا جواب لے آیا سبحان اللہ تیرے خط دا جواب گھن آیا اس ویلے مسلمہ کلام چونکہ بادشاہاں دی عادت ہوندی ہے خط آپ بلایا سی بندے نو کے آ خط پڑھ بندے نے برملا اچھی آواز نال بھرے مجمع چ خط پڑھیا جس لکھیا پیا انت کذاب تو جھوٹا ہے تے میں محمد سچا میں آخری نبی ہاں میرے بعد کوئی نبی نہیں آونا نہ کسے نو ادھی نبوت ملنی نہ کسے نو پوری ملنی نہ کسے نو ادھوری ملنی میں محمد آخری نبی بن کے آیا انا آخر الانبیاء میں تمام نبیاں دا اخیر بن کے آیا تمام نبیاں دا توجہ ہے جاگ دے پے ہو اچھا اس ویلے مسلمہ قذاب نے خط پڑھوایا تے وچ قذاب لکھے ہوئے عوام وچ گل چلی گئی کہ اینو فلانے بندے نے خط لکھے تے لکھے اس کے تیرے نال دا کوڑا شاہ جہانی کوئی نہیں توجہ ہے کوڑا شاہ جانی تیرے نال دا کوئی نہیں اس ویلے مسلمہ قذاب نو اپنے دربار دے اندر اگ لگ گئی ہے جیویں اگ لگی ہے تے آتا ہے حبیب بن زید نو تینو پتہ کوئی نہیں اے میری فوج جڑی بیٹھی انہاں نو ویکھ اگے وی نظر مار پچھے وی مار سجے وی مار کھبے وی مار اے اشارے دی انتظار وچ بیٹھے ن اشارے دی انتظار ہے چن اچھا اس آکے کے آکھنا چاہندا ہے آکے میں پوچھنا چاہندا جو کچھ تیرے نبی لکھا ہے تیرا اے دے بارے کیا خیال ہے سبحان اللہ آؤ کمزور بندے دی گل سن جسمانی طور تے کمزور ہے مگر ایمانی طور تے ہاں پہاڑ دی چٹان تو زیادہ مضبوط ہے محمد الرسول اللہ دا صحابی اکھ لگا میرا خیال کیا پوچھ دے جنو میرا محمد جھوٹا آکھ دے وے جنو میرا نبی اپنی زبان نال جھوٹا آکھ دے وے او اپنے جھوٹ نو سات سمندراں دے پانی نال دھووے سات سمندراں دے پانی نال دھووے تاں وی او دا جھوٹ نہیں دھویندا او دنیا تے وی جھوٹا جیندا تاں وی جھوٹا ہے مر گیا تاں وی جھوٹا ہے کھاندا تاں جھوٹا ہے پیندا تاں جھوٹا ہے او ایڈا جھوٹا جتے نال دا کنا تے جھوٹا کوئی نہیں او سکے میری فوج بیٹھی میرے اشارے تے بیٹھی ذرا انہاں نو اگے پیچھے ویکھ او سکے میری گل سن میرے 12 بیٹے
کوئی چھوٹا کوئی وڈا کوئی ماں دے موڈھے تے چلن والا کوئی ماں دی چھاتی نال لگ کے دودھ پیون والا کوئی بامبڑے دیون والا کوئی اپنے پیراں تے سہارے تے ٹرن والا کوئی کتنی عمر دا کوئی کتنی عمر دا جدو مینوں نبی نے آکھے کہ قصاب دے دربار وچ وجنا ہے میں مڑ کے اپنے بچیاں نوں نہیں ویکھیا میں اپنی بیوی نوں نہیں ویکھیا میں تیری فوج نوں کے ویکھاں انہیں تلوار چاہیے تلوار چاہ کے سجا بازو کٹے بازو زمین تے ون ٹھٹھے حبیب بن زید دا اسے لے آدھے ہون دس دے رکھے خیالے حبیب بن زید دا او ظالم جہان دا تو انہیں نو عزمین دے جنہیں نو بدر چزمایا دنیا جنہیں نو اہد چ دنیا عزمایا تو انہیں نو عزمان لگ گئے تو کیڑی غلط فہمی دا شکار ہو گیا ہے او ساکے میں قتل کر دے سی تے مار دے سی دوئی تلوار ماری تے دوسرا بازو بھی کٹ گیا والا کھل لگا او حبیب میں تینو مار دیونے تے قتل کر دیونے او ساکے قتل دیا دھمکیا انہا نو دین دے قتل دیا دھمکیا انہا نو پیا دین دے جڑے صبح دی نماز پڑھ کے پہلی دعا کریں دین تے آدھے اللہم انی اسألک شہادتن فی سبیلک اللہ تیرے رستے شہید ہو ونیا جنہ دی دل دی تمنا شہادت ہوئے انہا نو تیریا دھمکیاں کی آنکھنا ہے اس وقت جڑا کچھ کرنائی کر کیوں چپ کی تھی بیٹھے اٹھے آئے او دے ہاتھ کم گئے او دی تلوار کم گئی ہے حبیب ان زید آنکے وجود حملہ کی تے تلوار نا او دا وجود تا ٹکڑے ہو کے شہید ہو گیا ہے محمد پاک مدینے میں جو بیٹھے اللہ نبی نو اتنا کی تھی تیرے منن والا تینو آخری نبی منن والا اپنی آخری جان تے خون دا قطرہ تیرے تے نچھاور کر کے میری جنت تے پیٹل دے تو انتظار بیٹھا کریں دے نبی دے اکھاں وچوں آنسو ہیں اکھ لگن میرے ساتھیو جڑے حبیب بن زید نو میں بھیجائی اپنی ختم نبوت دے تحفظ واسطے او اپنی جان دا نظرانہ دے کے اللہ دے ہاں پہنچے تے اللہ نے اٹھ دروازے جنت دے ہوتے استقبال واسطے کھول دیتے